بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھن والے تمام بھین بھائیاں نوں السلام علیکم۔ بھین بھائیو، اج میرا گھر ٹٹ گیا۔ آہ بالے پئے آ تے مالک مکاناں نے گھر خالی کرا لیا۔ آہ سارا توڑ بھن دتا وا، کیونکہ کرایہ تاں میں دیندی سی فیر وی، جداں وی سلائی کر کے، لیکن اوہناں نے آہ توڑ دتا وا کہ خالی کرو۔ میں خالی نہیں سی کردی، مینوں گانہہ لبھدا نہیں سی۔ فیر اوہناں نے بندے بلا کے آہ توڑتا تے میرا گھر بھین بھائیو ٹٹ گیا وا۔ تے بس ہن انج ای آ، پتہ نہیں زندگی کتھے لے کے جاندی، کتھے نہیں لے کے جاندی۔ تے سوچیا سی جے چینل چل جے تے چار پیسے آ جان گے، مکان کتے کرائے تے لے لوں گی، اوہ وی نہیں لے سکی ہیگی۔ ہن بھانڈے کسے دے گھر رکھے آ۔ تے آہ دیکھو گھر دی ساری صورتحال۔ آہ مٹی چکانی آ، اوہناں نوں صاف کر کے دینا وا۔ لگی ہوئی آں کلی دھپے کم کرن واسطے۔ اوہ پٹ پُٹ کے چلے گئے، سامان تاں میں چک لیا سی۔ آہ بندے بُندے لے کے آئے وی نکلو ایتھوں، جداں وی آ وی اپنا ہن خالی کیتا وا۔ تے دعا کریو میرے واسطے خصوصاً، اللہ پاک کوئی روزگار چنگا دے دے، کوئی وسیلہ میرا بنا دے۔ تے چینل